میلاد مصطفیٰ دا اللہ نے خود بنایا میلاد مصطفیٰ دا اللہ نے خود بنایا میلاد مصطفیٰ دا اللہ نے خود بنایا مرسل تمام رلکے مرسل تمام رلکے ایدہ شان رب ودھائے میلاد مصطفیٰ دا اللہ نے خود بنایا میلاد مصطفیٰ دا اللہ نے خود بنایا اور احمد نبید ہو گئے پر نور آج سمائے او دھرتی والو میں دسنا چاہتا آج کاری طارق صاحب نے جلسے جلوس دا اہتمام کیتا ہے یہ جلسے دا اہتمام کر کے اپنی استعداد مطابق لنگر دا اہتمام کیتا ہو سے میں قربان جانا جنت کھا دیتے سارے نبی دی آمد ہوئی آئی رب کائنات اور نبی دے صحابہ دے طرف جڑا لنگر دا اہتمام کیتا گیا ہے او میں بغیر تمہید دسنا چاہتا کہ احمد نبی دے ہو گئے پر نور آج سمائے احمد نبی دے ہو گئے پر نور آج سمائے ہر ایک دے چھوڑے پتارا خوش باش دس دمائے ہر ایک دے چھوڑے پتارا خوش باش دس دمائے لنگر میلاد دائے لنگر میلاد دائے رب پاک نے منائے میلاد مصطفیٰ دا اللہ نے خود بنایا میلاد مصطفیٰ دا اللہ نے خود بنایا آج عرش نو سجاؤ بھیجا حکم خدا دنیا والو کاری طارق صاحب پوری توجہ جنت تیرے تے میرے نبین و رب کائنات نے عرش تے معراج دی رات معراج دے دیدار واسطے بلایا ہے رب کائنات نے حکم دیتے جبریل فرمایا جی رب جلیل جبریل جنت نو سجا دیو دوزخ دی اگ نو بجھا دیو عرش نو سجا دیو فرمایا کیوں رب جلیل ماجرا کیا ہے فرمایا جبریل تھانو نہیں پتا اج نبیان دا سردار نبی عرش تے مہمان بن کے آ رہے آئے توجہ کہ اج عرش نو سجاؤ بھیجا حکم خدا نے اج عرش نو سجاؤ